لو جنا ماشاءاللہ دوستاں دی فرمائش تے ماشاءاللہ توتا فے چنگی جالر کنا دی لین تچھی اور بالکل ڈھیلی چمڑی اور ڈبل ہڈی ماشاءاللہ بکرا آ گئے نے تے بڑے دوست فرمائش کردے کہ فوجی بھائی بلیک مکھی چینا پٹورا لیاؤ جناب اج جناب دوستاں دی فرمائش واسطے ماشاءاللہ بلیک مکھی چینا پٹورا لیاندے نے اور بالکل کھیرا جناب عمر اے دی گارنٹی شدہ 8 to 9 مہینے جو بھی انشاءاللہ گل کران گے کنفرم کران گے اور چنگے ہائٹ کد دے وچ اور ماشاءاللہ ویل بھی پٹور دے براہ چیک کر سکدے نے چنگی لمبی ویل اور لمبی گردن دے وچ نے اور کنا دے لب پر بھی اچھے خاصے تے اے ماشاءاللہ بکرا جندی اچھی سنبھال کر سو تے براہ 120 کے جی 100 کے جی تک انشاءاللہ گارنٹی شدہ وزن کردا ہے تے ماشاءاللہ موٹے ہڈ پیراں دے وچ نے تے جالر بھی براہ پٹور دی چیک کرو براہ عام اتنی بکراں دی جالر نہیں ہوندا پٹور دی جالر ہے خوبصورت چیز نے کنا دے لب پر ویل اے پلس ہر پوائنٹ لو اے پلس ہے تے لو براہ چارا بھی کھوا کے وکھا رہا ہے کہ تانوں براواں نوں پتہ لگے صحت مند اور ماشاءاللہ ایکٹیو چیز نے جو چھوٹا بکرا نہیں سمجھنا ماشاءاللہ چنگے ہائٹ کد دے وچ ہے براہ اے پٹھورا ہے براہ جڑا منڈی دے وچ تانوں 35,000 37,000 روپے تو گھٹ نہیں ملنا لیکن انشاءاللہ تسی کال کرنی ہے تہاڈی کال دی عزت ہو سی رسپیکٹ ہو سی اور بالکل مناسب ریٹ تے براہ اس تو بعد تانوں ٹور پھر کے وکھا رہے ہیں کوئی لنگڑا لولا نہیں صحت مند چیز نے تے نقص ایپ دی بھی انشاءاللہ گارنٹی ہوئے گی تے خوبصورت چیز ہے ماشاءاللہ اس تو بعد کوالٹی اور حسن نہیں ہوندا براہ تے جس براہ نوں چاہیے جناب سکرین دتے نمبر تے رابطہ کر کے انشاءاللہ بالکل مقبول اور جائز مناسب ریٹ تے لے سکدے